بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آل ابراہیم انک حمید مجید ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منيرا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ آمنت بالله صدق الله العظيم۔ آمینہ دا لال آیا سینہ ٹھہریا، آمینہ دا لال آیا سینہ ٹھہریا، تائیوں سارا جگ ہی مرید بنیا۔ حلیمہ جد ویکھیا تے ویکھ دی ہی رہی، اوے تکیا جا سونے نو تے چھڑ کے نہیں گئی۔ حلیمہ جد ویکھیا تے ویکھ دی ہی رہی، اوے تکیا جا سونے نو تے چھڑ کے نہیں گئی۔ جی سادیا دے گھر دی، ہاں سادیا دے گھر دی جاگیر بنیا، سادیا دے گھر دی جاگیر بنیا، تائیوں سارا جگ ہی مرید بنیا۔ جی بیڑ وچ چلدا نواب سونا اے، اوے پھلاں وچ پھل جو گلاب سونا اے۔ ویڑ وچ چلدا جی ویڑ وچ چلدا نواب سونا اے، اوے پھلاں وچ پھل جو گلاب سونا اے۔ جی سادیا دے گھر وچ سادیا دے گھر وچ چن چڑھیا، سادیا دے گھر وچ چن چڑھیا، چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا، سادیا دے گھر وچ چن چڑھیا، چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا۔ آمینہ دا لال آیا، آمینہ دا لال آیا سینہ ٹھہریا، تائیوں سارا جگ ہی مرید بنیا۔ جی حسن و جمال دی مثال کوئی نہ، اوے آمینہ دے لال جی لال کوئی نہ۔ حسن و جمال دی جی حسن و جمال دی مثال کوئی نہ، جی آمینہ دے لال جی لال کوئی نہ۔ عثمانی بھی دیوانہ اخیر بنیا، عثمانی بھی دیوانہ اخیر بنیا، تائیوں سارا جگ ہی مرید بنیا۔ جی
چن ول انگلی اٹھاندا سونا اے ٹوٹ کر جگ نو وکھاندا سونا چن ول جی چن ول انگلی اٹھاندا سونا اے ٹوٹ کر جگ نو وکھاندا سونا تے ساریاں رسولاں دا امیر بنیا ساریاں رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درد و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دیکھو میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائے دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں اپنی رحمت دے نال معاف فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس باب دا ذکر فرمایا کہ بے شک بعض لوگاں نے اللہ تعالیٰ دے نال سودا کر لیا اسی بھی بڑے سودے کرنے ہاں دکاناں دے مکاناں دے کاروباراں دے زمیندارے دے اور چیزاں دے لیکن اللہ فرماندے نے کہ بعض نبی دے اصحاب ایسے ہیں جنہاں میں رب نال سودا کر لے ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم انہاں اپنی جان مینوں دے چھڈیے تے انہاں اپنے مال بھی میرے نام کر دیتے ہیں اپنی اولاد اپنی جان اپنا کاروبار اپنا سب کچھ میرے نام کر دیتا ہے تے میرے نال انہاں سودا کیتا ہے بھی ان لہم الجنہ جنت دا بھی انہاں سب کچھ میرے نام تے کرنا ہے تے بدلے وچ میں رب نے انہاں نو جنت عطا فرمانی یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب اور مہینہ آ گیا رجب دا ادھر اختتام چل رہے ہیں لیکن رجب دے مہینے دی اندر بہت سارے ایسے واقعات نے جنہ دا اگر تذکرہ کرنا چاہیے تو ایک جمعے اندر کور نہیں ہو سکتا لیکن جڑے مخصوص واقعات نے تواڈے سامنے رکھنا کہ رجب دا مہینہ ایسا مہینہ ہے جدے اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے چچا ابو طالب وفات پائے رجب دا ہی مہینہ ہے جدے اندر سیدہ خدیجہ وفات پائیاں رجب دا ہی مہینہ ہے جدے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے رجب دا ہی مہینہ ہے جدے اندر حضرت عمر بن عبدالعزیز وفات پائے رجب دا ہی مہینہ ہے جدے اندر امام باقر امام جعفر صادق وفات پائے رجب دا ہی مہینہ ہے جدے اندر امام ابو حنیفہ رحمہ اللہ وفات پائے رجب دا ہی مہینہ ہے جدے اندر دوسری جنگ شروع ہوئی رجب دا ہی مہینہ ہے جدے اندر حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وفات پائے رجب دا ہی مہینہ ہے جدے اندر علامہ احسان الہی ظہیر
شہید رحمہ اللہ شہید ہوئے۔ رجب دے مہینے دیاں بڑیاں داستانہ نے، توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت اسا سارے انو عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، سونے پیغمبر دے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود کرنے سونیا۔ مالک کائنات فرماتے ہیں میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والےا جدوں تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، انا آتینا کل کوثر دے ہون والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، تو آبادی پیشانی والے دا نام آوے، لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دے اخلاق والے دا نام آوے، سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے دا نام آوے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے، قَدْ نَرَىٰ تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ دیاں ادامہ والے دا نام آوے، تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرماتے ہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک تے درود اللہ بھی پڑھ دینے، اللہ دے فرشتے بھی پڑھ دینے۔ ایمان والے ہو تسی بھی سونے محبوب دے کہ نوری مکھڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں، ہاں رب بھیجدا درود دیاں ڈالیاں، پیار میرے آقا دا سینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، تکا راجی رج کے روزے دیاں جالیاں، تکا راجی رج کے روزے دیاں جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، بیلیا حضور دیاں سنتا اپنایا کر، بیلیا حضور دیاں سنتا اپنایا کر، دن راتی سونے تے درود تو پہنچایا کر، دن راتی سونے تے درود تو پہنچایا کر، سدا رہن گیاں گھر خوشحالیاں، سدا رہن گیاں گھر خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔
دعا کرو اللہ ہر مسلمان نو نبی پاک کے درود پڑھنے والا بنائے. جمعے والے دن معمول بنایا کرو شام تک محبوب تے درود پڑھیا کرو. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا. رجب دے مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی اندر کیسے کیسے واقعات گزرے نے. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیت اللہ دے اندر میرے پیغمبر نے مکے والےاں نو اللہ دی طرف بلایا. مکے دے لوگوں قولوا لا الہ الا اللہ, اللہ دے سامنے جھکن والے بن جاؤ, اللہ دے سامنے دعاواں التجا کرنے والے بن جاؤ. تے مکے والیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ستانا چاہیا, میرے پیغمبر نو دکھی تے پریشان کیتا. امام کائنات دے نال آپ دے چچا ابو طالب مل گئے. ابو طالب نے آکھیا مکے والےو خبردار میرے بھتیجے نو کوئی بندہ نہ روکے, میرے بھتیجے نو کوئی بندہ نہ ٹوکے. لیکن مکے والے بار بار اصرار کرتے رہے. ایک بار آ گیا ابو طالب دے کول, آکھیا انج کرنا اپنے بھتیجے محمد نو روک لا, اگر باز نہیں آئے گا اسی دے نال جنگ کران گے, اسی نو ختم کر دیاں گے, ایدی جان ہی لے لواں گے. اگر تینوں چاہیدا نے مکے دی دولتاں چاہیدیاں نے اسی سونا چاندی جمع کر دینے ہاں. اگر اینو مکے دی کوئی حسین و جمیل عورت چاہیے, مالدار عورت چاہیے, او دے نال دا نکاح کر دینے ہاں. اگر ایک گل بھی نہیں پھر ساڈے خداواں دیاں گستاخیاں نہ کرے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو طالب نے بلایا وے. جدو برادری نے زور پایا, جدو فیملی نے زور پایا, آکھیا اے میرے بھتیجے محمد کہ وہ آپ بھی پریشان ہونا چاہنا ہے, مینوں بھی پریشان کرنا چاہنا ہے. بھتیجے تبلیغ چھڈ دے, ایک رب دی طرف بلانا چھڈ دے. اے میرے بھتیجے میں کنی دیر تیرا ساتھ دیاں گا, میں کنی دیر تیریاں گلاں دا جواب دیاں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم سمجھ گئے میرے چچا زیادہ پریشان ہو گئے نے. امام کائنات فرماتے ہیں چچا اگر مکے والے میرے ایک ہاتھ دے چاند لیا کے رکھ دیویں, دوسرے ہاتھ دے سورج لیا کے رکھ دیویں, میں پھر بھی اللہ دی توحید تو باز نہیں آنا. چچا تیری بات ہے, اگر تو میرا ساتھ نہیں دینا چاہتا تے نہ دے, میرے سارے مخالف ہو گئے نے. چچا تو بھی ہونا دے نالی ٹر جا. اے میرے مصطفیٰ اٹھے نے, نالے نبی پاک دیاں ہجو آ گئیاں, نالے میرے پیغمبر روڑ لگ گئے نے. ابو طالب دیاں نظراں پہ گئیاں تے سوچیا یہ میرا بھتیجا سوچدا ہوئے گا اج میرا باپ عبداللہ موجود ہوندا, اج میرے ابا جان موجود ہوندے, اج میرا ساتھ نہ چھڑ دے, اوکھے میرے تو دور نہ ہوندے. ابو طالب نے بلایا وے, آکھیا میرے بھتیجے محمد ٹھہر جا صلی اللہ علیہ وسلم, اے نہ سمجھی میں تیرا ساتھ چھڑ دیتا میں ہر وقت تیرے نال, میں انہاں دا مقابلہ کراں گا. ابو طالب پیغمبر دا ساتھ دیندے رہے. وقت گزردیاں شہر ابی طالب اندر جدوں میرے پیغمبر نو قید کر دیتا گیا, میرے پیغمبر بھی درختاں دے پتے کھا کے گزارا کرتے ہیں, صحابہ کرام بھی درختاں دے پتے کھا کے گزارا کرتے ہیں. یہ چمڑے نو کو دیتا جاندا وے, جدوں چمڑا نرم ہو جانا صحابہ کرام نے چمڑے نو چوس کے اپنی زندگی دے ایام پورے کرنے. ابو طالب ضعیف ہو چکے آوے, کھانا نہ ملن دی وجہ تو کمزور ہو گئے, بیماری بڑھدیاں رجب دے مہینے اندر ابو طالب جدوں مرن لگا وے, نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پتہ چلیا میرے پیغمبر آ گئے. آقا فرماتے ہیں چچا تو میری خاطر بڑے دکھ اٹھائے نے, میری خاطر بڑیاں پریشانیاں دیکھیاں نے, میری خاطر بڑیاں مصیبتاں دا سامنا کیتے. چچا اے کرنا جاندیاں کلمہ ہی پڑھ لا, کہہ دینا لا الہ الا اللہ. ادھر ابو جہل تے ابو لہب بیٹھے نے, آکھیا جاندیاں اپنے پیو دادے دے دین نو لیک نہ لا جاویں, محمد دا غلام بن کے نہ جاویں. ابو طالب نے آکھیا میں کلمہ نہیں پڑھنا. امام کائنات فرماتے ہیں چچا بڑے اوکھیاں ویلیاں وچ میرا ساتھ دیتا رہے, بڑیاں پریشانیاں دا سامنا کرتا رہے آوے, پر چچا ایک بار کلمہ پڑھ لا. چلو اچھی نہیں پڑھدا نہ پڑھ, ایسا جہاں میرے کان اندر ہی کہہ دے اشہد واللہ الہ الا اللہ
ان محمد عبدہ و رسولہ، لیکن ابو طالب نے کلمہ نہ پڑھیا۔ آقا نے تے فرمایا سی چچا ایسا جا بھی کلمہ پڑھ لے گا قیامت والا دن ہوئے گا میں اپنے رب نال جھگڑا کر لواں گا، میں اپنے رب نال جھگڑا کراں گا۔ میں آکھاں گا اللہ چچا نے بڑے دکھ اٹھائے، بڑا ساتھ دیتا، بڑی مصیبتاں دے اندر میرے نال رہیا، پر کلمہ شرط ہے، کلمہ پڑھنا تیرا کام ہے، جنت لے کے دینا میرا کام ہے۔ ابو طالب نے کلمہ نہ پڑھیا، رجب دے مہینے اندر ابو طالب مر گیا۔ پھر میرے پیغمبر دی اکھاں برس گئیاں، آمینہ دے لال اپنے چچا دے اکھاں اندر دعاواں کرنے لگ گئے۔ میرے محبوب پیغمبر دعاواں کرتے رہے حتیٰ کہ اللہ فرماتے ہیں ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین۔ اللہ نے کسی نبی نو اجازت نہیں دیتی وہ کسی مشرک واسطے دعا کرے، انہیں قربا پاویں اودا چاچا ہی کیوں نہ ہوئے، پاویں اودا رشتہ دار ہی کیوں نہ ہوئے۔ اے پہلا غم ٹوٹیا رجب اندر، اجے 2-3 دن ہی گزرے نے، نبی پاک چچا دی وجہ تو پریشان نے۔ ادھر پیغام میرے سونیا تہاڈی بیوی سیدہ خدیجہ بلا رہی نے، امام کائنات چلدیاں گئے، میرے پیغمبر نے منظر ویکھیا، سیدہ خدیجہ دے قریب سیدہ زینب بھی تشریف فرمانے، سیدہ رقیہ بھی تشریف فرمانے، سیدہ ام کلثوم بھی تشریف فرمانے، سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا بھی تشریف فرمانے۔ تے سیدہ خدیجہ فرماندیاں نے نہیں زینب اپنی بہناں دا خیال کرنا، زینب اپنی چھوٹیاں بہناں دا خیال کرنا، نہیں زینب یہ ماں دنیا تو ٹر جاوے پھر بڑی بہن ماں والا کردار ادا کریا کر دیے، ماں والیاں ذمہ داریاں سنبھالیا کر دیے۔ زینب اپنی بہناں دا خیال کرنا۔ امام کائنات آئے نے، آقا فرماتے ہیں نہیں خدیجہ کہ وہ آپ بھی روئی جا رہی ہیں، اپنے بچیاں نو بھی روائی جا رہی ہیں۔ سیدہ خدیجہ عرض کر دیا نے سونیا اج لگدا ہے جویں زندگی دا آخری دن آ گیا ہے، جویں اج دے بعد میں اپنے سونے محمد واسطے کھانا نہیں بنا سکنا، جویں اج دے بعد میں اپنی ہتھیاں دے چولہے نہیں سی سکنے، جویں اج دے بعد میں اپنے سونے مصطفیٰ دا دیدار نہیں کر سکنا۔ سونیا بڑی تہاڈی خدمت کیتی ہے، پھر بھی کوئی کمی ہو گئی ہوئے، کوئی کوتاہی ہو گئی ہوئے، اللہ دی رضا دی معاف کرے آجے، محبوبہ میری ہتھیاں دا خیال کرے آجے۔ کوئی ماما والے ہو، ماں دنیا تو جان بھی لگے، ماں فکر اپنی ہتھیاں دی ہوندی ہے، ماں فکر اپنے پترا دی ہوندی ہے۔ فرماتیاں نے سونیا میری ہتھیاں دا خیال کرے آجے۔ آقا فرماتے نے خدیجہ حوصلہ رکھ، اللہ خیر کرے گا۔ ایج گلا کردیاں سجدہ خدیجہ اللہ نو پیاریاں ہو گئیاں، آخری ہجریاں لئیاں تے نبی پاک دیاں تیاں دے اکھاں برس گئیاں نے۔ امام کائنات بھی رو لگ گئے، سجدہ فاطمہ چھوٹیاں جائیاں سن، کتے ماں دا مکڑا گراندیاں نے، پر خدیجہ بول دیاں کوئی نہیں۔ ایج دوڑ کے میرے مصطفیٰ دے قریب آئیاں، آمینہ دے لال نے سجدہ فاطمہ رو سیدھے لایا، نوجوانوں ماں کر وچ موجود ہوئے، تے تیاں جوان ہوئے، تے باپ نو فکر ہی کوئی نہیں ہوندی، کیونکہ گھر وچ ماں موجود ہے، تے جدوں ماں دنیا تو ٹر جائے پھر باپ نو بڑیاں فکراں لگ جاندیاں نے۔ میرے محبوب پیغمبر دی اکھاں برس رہیاں نے۔ آقا فرماندے نے او میری او بیٹی او خدیجہ خدیجہ سی، خدیجہ خدیجہ سی، میں خدیجہ دے کیڑے کیڑے احساناں نو یاد کراں۔ لوگ پتھر مار دے سن، خدیجہ مرم رکھ دی سی، لوگ مٹی چھپ دے سن، خدیجہ دوپٹے دے نال صاف کر دی سی۔ میں خدیجہ دے کیڑے کیڑے دناں نو یاد کراں، جے میں غار اندر جانا اللہ دی عبادت کرنے واسطے، خدیجہ نے روٹیاں بنا لینیاں، سانن لے لینا، اتنا لمبا سفر کر کے غار اندر پہنچ جانا۔ میں خدیجہ دے کیڑے کیڑے دناں نو یاد رکھاں، نہیں
میری ہوتی ہو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کتے میں دکھی ہو کے کارانا میری آنکھوں میں جانسو ہونے تے سیدہ خدیجہ نے پانی گرم کرنا میرے قدم اس پانی میں رکھ دینے نالے میرے پیران تے پانی پا کے میرے پیران صاف کرنا میرے قدمان توڑنا نالے میرے والے میرے کے مسکران لگ جانا نالے فرمانا سونے اللہ واللہ لا یخزیک اللہ ابدا کیوں پریشان ہو گئے ہو اللہ خیر کرے گا سونے اللہ خیر کرے گا اللہ تعالیٰ کدے بھی ضائع نہیں کرے گا خدیجہ تے میرے حوصلے دیتا کرتی سی اے رجب تک نہیں ہے یہ اندر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ بھی دنیا تو رخصت دنیا نے جب نبی پاک دے چچا بھی تر گئے سیدہ خدیجہ بھی وفات پا گئیاں پھر مدینے دیا مشرکاں نے سختیاں کرنیاں شروع کر دیا مدینے دیا مشرکاں نے صحابہ نو ستانا شروع کر دیتا صحابہ نو رلانا شروع کر دیتا کتے انج کیتا سیدہ سمیہ دے دونوں قدمانوں اٹھا دے نال بن گئے تے دونوں اٹھانوں آمنے سامنے توڑ دیتا تے جسم دے دو حصے ہو گئے کتے آل یاسر نو ستایا گیا درختہ دے نال بن کے ماریا گیا کتے حضرت بلال دے گال اندر رسی پا کے پتھر مار مار کے زخمی کیتا گیا آگ دی انگاریاں تے لٹایا گیا کیونکہ نبی پاک دے چچا دی دنیا تو ٹوٹ گئے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے صحابہ آئے عرض کرتے رہے سونے بڑے تنگ آ گئے مکے والے بڑے پریشان کر رہے ہیں مکے والے بڑے دکھی کر رہے ہیں سونے ہجرت دی اجازت دے بولا اسی مکہ چھڑ کے کتے دور چلے جائیے انہاں دے دکھاں دا سامنا کیویں کران گے انہاں دیاں پریشانیاں دا سامنا کیویں کران گے میرے پیغمبر نے اجازت دیتی ہے آپ فرماتے ہیں حبشہ دی طرف ہجرت کر جاؤ حبشہ دا بادشاہ بڑا چنگا بندہ ہے وہ تانوں رکھے گا تہاڈی خدمت کرے گا اور قافلہ چلے حبشہ دی طرف اس قافلے دے اندر رجب دے اندر ہی نبی پاک دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے ہجرت واسطے نکلیاں نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رات میں قافلہ چلا گیا جب صبح ہوئی ہے آمینہ تے لال نے پوچھا حبشہ دی طرف ہجرت کنا نے کی ہے جب سارے دا نام پیش کیتا گیا عرض کیتا وے سونیا سیدہ رقیہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی ہجرت کر گئے نے میرے محبوب پیغمبر نے دعا فرمائی آقا فرماتے نے حضرت ابراہیم علیہ السلام دے بعد ایک پہلا جوڑا ہے جنہاں اسلام دی خاطر ہجرت کی ہے جنہاں دین دی خاطر ہجرت کی ہے جنہاں قرآن دی خاطر ہجرت کی ہے جنہاں حدیث دی خاطر ہجرت کی ہے جنہاں رب دی جنت دی خاطر ہجرت کی ہے اللہ دی محبت دی خاطر ہجرت کی ہے اللہ دے رسول دی محبت دی خاطر ہجرت کی ہے رجب دے اندر حضرت عثمان غنی نے ہجرت کی تھی پھر چلدیاں پتہ ہے نا میرے پیغمبر جدو مدینے گئے سن حضرت عثمان دا قافلہ واپس آیا نبی پاک نو پتہ چلیا میری بیٹی رقیہ آ گئی ہے جو سیدہ رقیہ نو سینے لایا نبی پاک نے وہ اپنا کی دیا سیدہ رقیہ بیمار ہو گئیاں نے چیچک دی بیماری اندر مبتلا نے بیماری بڑھ دیاں ادھر میرے پیغمبر مار کے بدر واسطے گئے ادھر سیدہ رقیہ دی بیماری بڑھ گئی دعاواں کر دیا سیدہ رقیہ اللہ نو پیاریاں ہو گئیاں امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اللہ نے میرے نبی نو فتح عطا فرمائی ہے میرے پیغمبر واپس آ رہے ہیں مدینے دے مرد بھی باہر آ گئے عورتاں بھی باہر آ گئیاں سونیا مبارک ہوئے اللہ نے تو فتح نصیب فرمائی ہے میرے پیغمبر سجے کھبے تک دے نے پھر آقا فرما دے نے اوے میرے یارو مینوں میرا یار عثمان نظر نہیں آ رہا اج میری دھی رقیہ نظر نہیں آ رہی اسامہ جلدی جا میری بیٹی دا پتہ کر کے آ حضرت اسامہ بن زید گئے نے تھوڑی دیر دے بعد واپس آئے اسامہ بن زید دی اکھاں برس گئیاں آقا فرماتے ہیں خیر سیدہ رقیہ کیوں نہیں آئی میرا عثمان کیوں نہیں آیا سونیا رقیہ تھی اللہ نو پیاری ہو گئیاں نے رقیہ وفات پا گئیاں نے حضرت عثمان دفن کر گئے نے پیغمبر دی خوشیاں غم
اندر تبدیل ہو گئی. میرے پیغمبر داروں کی کار ہو لگ گئے. اج نبی پاک دی نال محبت کرتے سن, اج نبی پاک بیٹی نال پیار کرتے سن. پیغمبر چلدیاں جنت البقیع اندر پہنچے. عثمان قبر تے مٹی درست کر رہے نے, نالے ہچکیاں بن کے رو رہے نے. میرے پیغمبر نے دلاسا دیتا, عثمان صبر کر, عثمان صبر کر. سونیا کیویں صبر کرا؟ مدینے دے بازار اندر نکلدا سا, لوگ آکھدے سن اے او خوش نصیب ہے جدے گھر محمد دی تھی ہے, اے او خوش نصیب ہے جڑا سونے مصطفیٰ دا جوائی ہے, اے او خوش نصیب ہے جدے گھر پیغمبر دی بیٹی ہے. سونیا اج عثمان دا رشتہ ہی ٹوٹ گیا, اج عثمان دا ناتا ہی ٹوٹ گیا. آقا فرماتے ہیں عثمان صبر کر, جو لمحہ اللہ نے دنیا پہ رکھ لکھی ہے وہ گزار نہیں گزارنا ہے. جب موت آ جائے ایک لمحہ بھی اگے پیچھے ہو سکتا. رجب دیاں بہت ساریاں داستان اس مہینے اندر. ایتھے تے رجب وچ جشن بھی منایا جاندہ ہے, ایتھے تے رجب وچ کنڈے بھی کیتے جاندے ہیں, بہت کچھ تقسیم کیتا جاندہ ہے. یہ حقیقت بھی انشاءاللہ بیان ہوئے گی. جڑے کنڈے شنڈے ہوندے نے تے جو کچھ بدعات رسومات ہوندیاں نے, کیا یہ صحابہ کرام نے کیتا ہے؟ رجب دا مہینہ اسلام وچ اہمیت کی رکھدا ہے؟ دے وچ کیڑے کیڑے دکھ آئے نے, کیڑیاں کیڑیاں پریشانیاں ویکھیاں صحابہ کرام نے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں برانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیسری بات رجب دا تیسرا واقعہ میرے محبوب پیغمبر علیہ السلام غزوہ تبوک واسطے نکلے نے. رجب دے مہینے اندر غزوہ تبوک ہویا. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام کو حکم دیتا, اے میرے پیارے صحابہ تیار ہو جاؤ. صحابہ کرام رضوان اللہ علیہ وسلم تیار ہو گئے. اینا صحابہ دے حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ, پتہ ہے کعب کون ہے؟ بڑی دولت والے, بڑے پیسے والے, بڑے جگرے والے سن حضرت کعب بن مالک. حضرت کعب صحابہ کرام تیاریاں کر رہے ہیں, پر جناب کعب تیاری نہیں کر رہے. اینا کول پیسہ جو ہے آدھے نے کوئی گل نہیں, جس دن جانا ہوئے گا اس دن ہی گھوڑا بھی لے لواں گا, اس دن ہی تلوارا بھی لے لواں گا, اس دن ہی زیرہ بھی لے لواں گا. پیسہ جو کول ہے صحابہ کرام خریداری کر دے. حضرت کعب نے خریداری کوئی نہ کی تھی, حتیٰ کہ وہ دن آ گیا. حضرت کعب نے سوچیا آج نبی پاک دا قافلہ جا رہا ہے, آج صحابہ کرام جا رہے ہیں, کوئی گل نہیں, میرے کو سواری بڑی دنا تیز ہے, میرے کو سواری بڑی تیز ہے, میں آج نہیں کل چلا جاواں گا, کل چلا جاواں گا. حضرت کعب سے گل وچ ہی رہ گئے, آج نہیں تے کل, آج نہیں تے کل. صحابہ کرام دور نکل گئے. حضرت کعب کوئی نہ گئے. جناب کعب پریشان ہو گئے. ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا نے نظر ماریاں نے. میرے پیغمبر فرماتے ہیں اے میرے صحابہ, مینوں تواڈے وچ جناب کعب نظر نہیں آ رہے. سونیا کعب تے کوئی نہیں آئے. میرے پیغمبر خاموش ہو گئے. حضرت کعب فرماتے ہیں میں سوچنے لگ گیا نبی پاک جدو واپس آن گے میں فلاں بہانہ بنا لواں گا. نبی پاک جدو واپس آن گے میں فلاں گل کر لواں گا. میں بڑا ہی ماہر سا گفتگو دا, میں بڑا ہی ماہر سا تقریر دا, میں بڑا ہی ماہر سا لوکاں نوں مطمئن کرن دا. میں آکھیا کوئی گل نہیں, دو سجیاں دو کھبیاں نبی پاک مطمئن ہو جان گے. اج کر کے کوئی کہانی بناواں گا, اج کر کے کوئی گل سناواں گا. حضرت کعب فرماندے نے حتیٰ کہ اللہ نے فتح نصیب فرما دی تھی. آمینہ دے لال واپس آن لگ گئے. ایک قاصد آ گیا مدینے اندر. یہ آکھیا مدینے والے ہو نبی پاک تے مصطفیٰ دے یار واپس آ رہے نے. حضرت کعب فرماندے نے میں کہانی نہ پڑھن لگ گیا, اے گل سناواں گا. پھر دل مطمئن نہ ہویا. میں آکھیا ہور گل یاد کر لینا, اور کہانی بنائی. پھر دل مطمئن نہ ہویا, میں ہور کہانی بنان لگ گیا. ادھروں مصطفیٰ قریب آ گئے. آمینہ دے لال جدوں مدینے اندر آئے, آپ مسجد نبی اندر بیٹھ گئے. جڑے لوگ جنگ واسطے نہیں سن گئے انہاں نوں بلا دے گئے, یہ اپنی اپنی کہانیاں سنا دے گئے, منافق جھوٹ بول دے گئے. میرے پیغمبر نے انہاں دا معاملہ
اللہ تے چھڈی دا دعا کر دی حضرت کعب بن مالک فرماتے ہیں میرے نال دو دوست ہور سن میں بھی آ گیا تے او بھی آ گئے جدوں سامنے بسوا دا اکھڑا آیا ولی دیاں زلفاں آئیاں میرے دل اندر خیال آیا اے کعب اینی دیر سوچدا رہے فلاں جھوٹ بولاں گا فلاں جھوٹ بولاں گا آ ویکھ بسوا دا اکھڑا تیرے سامنے اس چہرے نو ویکھن دے بعد جھوٹ کیویں بول سکدا ہے ایک غلطی کیتی یا جگ تے نہیں گیا اے دوسری غلطی نہ کری پیغمبر نو جھوٹ نہ بولی حضرت کعب جدوں آئے آقا فرماندے نے کعب تو کیوں نہیں گیا حضرت کعب فرماندے نے سونیا جے میں گلاں سنانا چاہاں تے کول بندیاں گا جے میں تقریر کرنا چاہاں تے مطمئن کر دیاں گا حقیقت اے وے سونیا میرے کول کوئی عذر نہیں میرے کول کوئی عذر نہیں میں اے خود سوچدا رہا اج نہیں تے کل جاواں گا آقا فرماندے نے کعب جا چلا جا صحابہ نو آکھیا خبردار کعب نال کوئی گل نہ کرے حضرت کعب نال کوئی بندہ نہ بولے جناب کعب واپس چلے گئے اپنے گھر اندر فرماندے نے میں جدوں مدینے دے بازار اندر نکلدا سا میں بیڑیاں نو آکھنا السلام علیکم ان اپنا چہرہ دوسری طرف کر لینا میں کسے دے بازو تو پکڑنا یار تو تے میرا بچپن دا بیڑی ہے او کیوں منہ وٹائی پھرنے گل تے کر انہیں آکھنا نا نا نبی پاک نے منع کیتا ہے حضرت کعب فرماندے نے میں بڑا پریشان ہونے لگ گیا حتیٰ کہ پیغمبر نے پیغام دیتا جاؤ کعب نو آکھو اپنے بیوی بچیاں نو کعب دے بیوی بچیاں نو آکھو کعب نال نہیں بولنا میرے پتر میرے نال نہیں بول دے میری بیوی میرے نال نہیں بول دی حتیٰ کہ پیغمبر نے پیغام دیتا کعب نو آکھو اپنی بیوی نو گھر بھیج دے جدو جناب کعب نو پیغام ملیا آنے والا آیا اے کعب میں نبی پاک دا پیغام لے کے آیا اپنی بیوی نو گھر بھیج دے حضرت کعب فرماندے نے نبی پاک نے طلاق دا حکم دیتا ہے یا ویسے گھر بھیجن دا حکم دیتا ہے فرمایا نہیں نہیں طلاق دا نبی پاک نے حکم نہیں دیتا بیوی نو آکھیا جا چلی جا اپنے گھر چلی جا نبی پاک دا حکم آ گیا ہے فرماندے نے ایک رات میں بڑا تنگ آ گیا میرے گھر دے نال ہی میرا کزن رہندا سی چاچے دا بیٹا بچپن تو میرا بھائی تے میرا یار سی ادھی رات دا ویلا میں گھبرا گیا اپنی دیوار تو پھران کے وہ گھر چلا گیا ستے نو اٹھایا او یار میرے نال گل تے کرنا یار میرے نال گفتگو تے کرنا او بولدا ہی نہیں میں ادھر منہ کرنا اوپر منہ کر رہی ہے میں واپس آ گیا حتیٰ کہ کافراں نے میرے وال یہودیاں نے لیٹر لکھے اے کعب سانو پتہ چلے ہے فرماندے نے میں مدینے دے بازار جا رہا سا ایک بندہ پوچھدا پھردا ہے کعب بن مالک دا گھر کیڑا وے دسن والیاں نے آکھیا او کعب سامنے آ رہے ہے اے بندہ مینوں ملیا اینے لیٹر دیتا ایدے تے لکھیا وے کعب سانو پتہ چلے ہے تیرے نبی نے تینوں چھڈ دتا ہے لوکاں وچ تینوں ذلیل کیتا ہے لوکاں وچ تینوں رسوا کیتا ہے مدینے دا کوئی بندہ تیرے نال گل نہیں کردا اے کعب آ ساڈے کول آ جا تینوں امارت بھی دیاں گے وزارت بھی دیاں گے کوٹھی بھی دیاں گے عورت بھی دیاں گے تے عزت بھی دیاں گے حضرت کعب فرماندے نے میں آکھیا آزمائش دی گھڑی آ گئی ہے میں لیٹر نو جلا دیتا میں آکھیا نا نا میں آمینہ بلال نو چھڈ نہیں سکدا میں مسجد نبوی اندر گیا اج میں نماز پڑھن لگا نبی پاک سامنے بیٹھے سن میں آکھیا السلام علیکم پیغمبر نے لب کوئی نہیں ہلائے میں قریب کھڑے ہو کے نماز پڑھن لگ گیا میں نماز پڑھ رہا سا نبی پاک میرے چہرے وال تک رہے سن تے جدوں میں نبی پاک ول ویندا آمینہ بلال اپنی نظراں تھلے کریں گے میں پھر نماز پڑھن لگ جاندا پھر مصطفیٰ میرے ول ویکھن لگ جاندے میں پھر نبی پاک ول ویکھدا چل ایک بار تے پیغمبر دی نظراں وچ نظراں مل جاوے پر آمینہ بلال اپنی نظراں تھلے کر لیں گے حضرت کعب فرماندے نے حتیٰ کہ ایک ساری رات مینوں نیند ہی کوئی نہ آئی حتیٰ کہ تہجد دا ٹائم ہو گیا میں مصلی بچھایا میں رو کے کیا اللہ سنیا زمین وسیع ہون دے باوجود میرے لیے تنگ ہو گئی ہے میرے بچے بھی نہیں بول دے میری بیوی بھی چلی گئی صحابہ کرام بھی نہیں بول
دے آمینہ دے لال بھی ناراض ہو گئے اللہ کتے اس حالت میں جو میرے موت نہ آ جاوے اللہ میں غلطی کر بیٹھا ہاں اللہ میرے معاف کر دے یا اللہ میرے معاف کر دے اج دعاواں کر رہے نے ادھر میرے پیغمبر نے فجر دی نماز پڑھائی یعنی 50 دن گزر گئے نبی پاک نے فجر دی نماز پڑھائی نماز پڑھا کے وحی نازل ہو گئی امام کائنات مسکرائے آقا فرماتے ہیں میرے یارو کوئی کعب بن مالک نو مبارک دے اللہ نے کعب نو معاف کر دیتا ہے حضرت کعب فرماتے ہیں میں اپنے مکان دی چھت تے میں مکان دی چھت تے ہی رو رہا سجدے وچاں دنیا دی خبری کوئی نہیں اچانک ایک صحابی گھوڑے تے چڑھ گیا بھی میں پہلے خبر دینی تے دوجا صحابی پہاڑی دی چوٹی تے چڑھ گیا انہیں اتھو آواز ماری تے میں مکان دی چھت تے سا انہیں آکھیا اے کعب بن مالک تینوں مبارک ہوئے اللہ نے تینوں معاف کر دیا اے کعب تینوں مبارک ہوئے اللہ نے تینوں معاف کر دیتا ہے فرماتے ہیں زندگی وچ اس تو خوشی والا دن بھی کوئی نہیں صحابہ میرے گھر ول دوڑ رہے سن مبارک دے واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں سوچیا میرے گل اندر بڑا قیمتی کرتا سی میں آکھیا اس بندے نو میں گفٹ کرنا ہے جس بندے نے مینوں پہلے خوشخبری سنائی ہے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین حضرت کعب نو مل رہے ہیں جناب کعب ملتے جا رہے ہیں دوڑتے جا رہے ہیں حضرت کعب صحابہ کعب وال دوڑ رہے ہیں حضرت کعب مسجد نبی وال دوڑ رہے ہیں دوڑ دیا جب مسجد نبی اندر داخل ہوئے امام کائنات انتظار کر رہے سن میرے پیغمبر انتظار کر رہے سن حضرت کعب آئے آمینہ بلال اٹھ کے کھڑے ہو گئے حضرت کعب نے سینہ لگایا جناب کعب انج روندے نے جویں ماں تو بچھڑیا بچہ ماں دے کلیجے لگ کے روندے ماں دے سینے لگ کے روندے بڑی دیر جناب کعب روندے رہے میرے محبوب پیغمبر نے حضرت کعب نو دلاسا دیتا آقا فرماتے ہیں کعب مبارک ہوئے تیرے تے بڑی آزمائش آئی تو بڑا صبر کیتا اللہ نے تیروں معاف کر دیتا ہے اور میرے دوستو بھائیو بزرگوں یہ واقعہ بھی رجب دے مہینے اندر ہی آیا نبی پاک نے غزوہ تبوک رجب دے مہینے اندر کیتا رجب دے مہینے اندر بڑیاں داستان نے رجب دے مہینے اندر بڑے بڑے واقعات نے امام کائنات صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے پیارے یا حضرت سیدنا امیر معاویہ کہہ دیو رضی اللہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ رجب دے مہینے اندر ہی شہید ہو آپ نے وفات پائی رجب دے مہینے اندر 22 رجب اے جڑے کنڈیاں شنیاں والا معاملہ ہوندہ ہے یہ بھی 22 رجب نو ہوندہ ہے اور انہوں نام دیتا جاندہ ہے امام جعفر صادق رحمہ اللہ کا اس دونوں پیدا ہوئے سے یا امام جعفر صادق نے ایک کنڈیاں والا کام شروع کیتا سی اس انہ دنہ دے اندر لہذا یہ امام جعفر صادق رحمہ اللہ تے نام تے کام کیتا جاندہ ہے تے اے دی ایک دلیل پیش کی جاندی ہے بھی مدینے دے اندر ایک بادشاہ سی تے اس بادشاہ دے گھر وچ ایک نوکرانی سی اس نوکرانی دا جڑا سائیں او دا خامد سی نا بڑا غریب سی تے او اے علاقہ چھڑ کے دور کتے مزدوری نو چلا گیا تے اونے نا گھر دی کوئی خبر نہ لئی او دی گھر والی ایک دن صفائی کر رہی سی تے امام جعفر صادق آئے تے آپ نے فرمایا بھی آج کی تاریخ ہے انہوں نے آکھا جی رجب دی 22 ہے فرمایا میرے نام دے کنڈے دیو او کنڈے شونڈے لے آندے گئے جو انہاں دا چیزاں مٹھیاں سن مٹی دے برتناں وچ لے آ کے سامنے رکھیاں گئیاں تے امام جعفر صادق نے ختم دیتا تے امام جعفر صادق نے جدو ختم دیتا تے میں وہ کنڈے شونڈے سارے لے آ کے سامان دا انتظام کیتا تے آپ نے فرمایا جڑی دعا کرو گے قبول ہوئے گی میں دعا کی تھی کہ میرا خامد امیر ہو جائے تے واپس آ جائے اگر پھر میرا خامد امیر ہو گیا واپس آ گیا تے اس بادشاہ دے محل دے سامنے ایک محل بنایا حتیٰ کہ بادشاہ زادی ایک دن چھاتے چڑھی انہیں ویکھیا بھی ہے سامنے محل کی دے اگر جی وہ فلاں جڑا غریب سی او دا محل کیوں دا محل
لے اودی بیوی نو بلا کے پوچھیا انہیں آکھیا سی امام جعفر صادق دے نام دے کنڈے دیتے ہیں اس وجہ تو یہ سارا سانو مال تے دولت ملے ہے اس عورت نے آخر انکار کر دیتا انہیں آخر نہیں یہ نہیں ہو سکتا حتیٰ کہ اس عورت تے مصیبتاں پریشانیاں آنیاں شروع ہو گئیاں کہ او دے خامد نو پھانسی دا بھی حکم ہو گیا پھر انج ہویا کہ اس بی بی کے خامد نے مل کے سوچیا پتہ نہیں کیڑا گناہ کر بیٹھے ہیں تے بی بی نے آکھیا سی امام جعفر صادق دے کنڈیاں دا انکار کیتا سی یہ سوال تاں ہے پھر کہ انہوں نے کنڈے دیتے دوبارہ تے جدو دوبارہ تقسیم کیتا مال تے پھر دوبارہ انہوں نے چنگے دن آ گئے لہٰذا ایک کنڈے شنڈے اس وجہ تو تقسیم کرنے چاہیے کھان پین دا سامان اس وجہ تو دینا چاہیے یہ انکار نہیں کرنا چاہیے ہن ذرا سوچو امام جعفر صادق رحمہ اللہ اہل بیت دے فرزند نے اہل بیت دے فرزند کوئی بھی ایسا کام جو محمد رسول اللہ نے نہیں کیتا اہل بیت دے فرزند کر سکتے دوسری گل آندے نے بھی وہ جدو بی بی چھاپتے چڑھی ادو نو پتا چلیا سامنے تے مال بنیا وہ کوئی مال راتوں رات بن گیا گھر نو ساواں گھر بنے تے پتہ نہیں چلتا محلے چ بنتا تو پتہ چل جاتا ہے یہ جھوٹ دی ایک دوسری دلیل انہوں نے ایڈا بڑا جھوٹ بولے اگر جی جدو مائی چڑھی چھاتے ادو نو پتا چلیا سامنے تے مال بنیا ہوا ہے ویکھو نا پھر مدینہ منورہ دے اندر تے کوئی بادشاہ آئی نہیں کہ کوئی آئی ہے مدینے تے بادشاہ آئی نہیں مدینے تے خلافت چلتی رہی تے جڑے خلیفہ سن انہوں نے انج دا کوئی کام کیتا نہیں دعا کرو اللہ تعالیٰ اس حرکت تم محفوظ فرمائے اصل اندر اے لوگ حضرت امیر معاویہ دی وفات دا جشن منا دے ساڑھے بھی کئی لوگ لا علم وہ چیزاں کھا لیں دے کسے بھی صحابی دی وفات دا جشن منانا اسلام وچ جائز ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے قرآن توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کسی بھی صحابی دا جشن منانا انہی وفات دے جشن منانا اسلام اندر جائز کوئی نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی مخالفت اندر کام کیتا جاندا ہے پتہ ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے گول سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے امام کائنات نے دعا کی دیئے آقا فرماتے ہیں یا اللہ امیر معاویہ دا پیٹ علم نال بھر دے امیر معاویہ دا وجود علم نال بھر دے دوسری دعا میرے مصطفیٰ نے فرمائی جناب دے ربا امیر معاویہ دا پیٹ حکمت دے نال بھر دے تیسری دعا میرے مصطفیٰ نے فرمائی کہ جناب دے ربا امیر معاویہ نے حساب و کتاب دا ماہر بنا دے چوتھی دعا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائی یا اللہ امیر معاویہ نو ساری زندگی ہدایت دے رکھنا یہ امیر معاویہ دے ذریعے لوگوں نو ہدایت نصیب فرمانا بتا کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن میرے پیغمبر نے دیکھا حضرت امیر معاویہ نے اپنے کان دے نال قلم ٹنگی ہوئی ہے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ادھا کے آنے والے ہو معزز مہمانوں آج میں کئی دکاندار کئی سٹوڈنٹ کام لکھن دے بعد اپنے قلم کو اپنے کان اندر رکھ رہی دینے یہ حضرت امیر معاویہ دی سنت ہے حضرت امیر معاویہ اپنے کان اندر قلم رکھیا کر دے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تکیا آقا فرماتے ہیں اے امیر معاویہ یہ سونیا کیا ڈرے فرمایا یار قلم اپنے کان میں ہی رکھ لے اپنے کان دے نال ہی رکھ لے ان قلم نو نال نال ہی پھرنا میں خیر تے ہے نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں سونیا اس وجہ تو قلم نال رکھنا جدو بھی تسی حکم دے ہوگے میں تہاڈی وحی جو لکھنی ہے کاتب وحی شان حضرت امیر معاویہ سونیا میں تہاڈی وحی لکھنی ہے جدو تسی آرڈر دے ہوگے قلم تلاش نہیں کرنا پائے گا لبنا نہیں پائے گا قلم میرے کول نہیں ہوئے گا فوراً ہی میں وحی لکھ دواں گا جویں جویں دسی جاؤ گے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ لکھی جان گے میرے محبوب پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی آقا فرماتے ہیں اے معاویہ اگر تو قلم لے کے تیار ہے قلم لے کے پھرنا میں جویں نبی پاک کا ڈر کرے میں فوراً لکھ دواں جویں نبی پاک کا پڑھے میں فوراً ہی لکھ دواں امیر معاویہ سن لا میرے اللہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر میں محمد دی جان ہے یہ تو قلم لے کے لکھن تیار ہے سن لے محمد دی زبان وچ جدوں بھی نکلے
نکلے گا، جب بھی نکلے گا سچ نکلے گا۔ اے پیارے معاویہ تو کاتب وحی ہے، ایک گل یاد رکھی، ان ہوا الا وحی یوحا، میں رب دے حکم دے علاوہ بولدا اپنے لب کھولدا نہیں۔ سونے دیا جگ وچ آیا ہی نہیں، سونے دیا آقا دیا مدنی دیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، حسین بڑے بڑے تے جمیل آئے نے، حسین بڑے بڑے تے جمیل آئے نے، لیکن اللہ کو سچا دین آئے نے، تے بد ایک دوجے تو صحیح آئے نے، پر آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ سونے دیا آقا دیا مدنی دیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، جی صدی انج انس نے بیان کی ہے، آقا دی میں سیوا 10 سال کی ہے، صدی انج انس نے بیان کی ہے، آقا دی میں سیوا 10 سال کی ہے، آقا سونے شفقت کمال کی ہے، آقا سونے مدنی سونے مکی سونے شفقت کمال کی ہے، کدے مینوں چھڑکیا دبایا ہی نہیں، سونے جیا آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ آپ فرماتے نے معاویہ یاد رکھی میری زبان وچوں جدوں بھی نکلے گا حق نکلے گا، جدوں بھی نکلے گا سچ نکلے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت شان کے آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر فرماتے ہیں، ایک دن میرے پیغمبر ام حرام دے گھر اندر آرام کر رہے سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم فوراً جاگ پے، کچھ دیر بعد جو میرے پیغمبر جاگے نبی پاک اٹھے تے ہسن لگے، میرے پیغمبر مسکران گئے، امی حرام عرض کرتی ہیں سونیا کس چیز نے تو مسکرایا ہے؟ امام کائنات فرماتے ہیں امی حرام میں خواب اندر دیکھ رہا سا ایک میرا لشکر میرے صحابہ کا لشکر ہے جنہاں نے بڑے بڑے بحری جناب بڑے بڑے بحری پہ جناب بیڑے بنائے نے، یہ بیڑے بنا کے کشتیاں بنا کے سمندر پار پہ کر دینے، کفار پہ حملہ کیتا، بڑا علاقہ فتح کیتا ہے، یہ وہ لوگ نے جنہاں تے اللہ راضی ہے، جنہاں تے اللہ راضی ہے۔ امی حرام عرض کرتے ہیں سونیا پھر میرے حق وچ بھی دعا کر دے او اللہ مینوں بھی انہاں دے اندر شامل کر لے۔ نبی پاک نے فرمایا امی حرام تو بھی انہاں دے اندر شامل ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا دور ہے، حضرت عثمان نے بلایا صحابہ کرام نو سمندر تو پار حملہ کرنا چاہیے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آ گئے، عرض کرتے ہیں ذمہ داری اگر دیو انشاءاللہ اچھی انداز نال سنبھالاں گا۔ حضرت امیر معاویہ قافلے دے امیر بن گئے نے، تے بیڑی جناب بحری بیڑے بنا دیتے، بڑے بڑے بیڑے بنا کے انہاں دے اندر صحابہ کرام ہی سوار نے، ام حرام ہی سوار نے، آپ سمندر تو پار گئے، وفات پہ حملہ کیتا، بڑے بڑے علاقے نو فتح کیتا، پھر اس دے بعد ام حرام وفات پا گئی اور نوجوان امیر معاویہ کون ہے جنہاں
جنہ دی خوشخبری جلدی ہوندی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دے چھڈی امام کائنات صلی اللہ علیہ وسلم ایک دن اپنی بیوی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دے گھر اندر آئے نے پتا کہ ام حبیبہ کون ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی بہن ہے نبی پاک دی بیوی ہے مومنہ دی ماں ہے کہ حضرت جناب امیر معاویہ انج بیٹھے نے کہ بہن نے کنگھی لئیے اپنے ویر دیاں زلفاں دے اندر کنگھی پیاں کر دیاں نے سیدہ ام حبیبہ اپنے پائی دے بال درست پیاں کر دیاں نے نبی پاک دیاں نظراں پہ گئیاں آقا فرماتے نے نہیں ام حبیبہ تو سیدنا امیر معاویہ نال محبت کرنی ہے عرض کر دیاں نے سونیا کلا بینا نے پائیاں نال پیار نہیں کرنا تے کنے کرنا ہے بینا تے پائیاں تو جانا نشامل کر دیاں نے بینا نو پائیاں تے بڑے مان ہوندے نے بینا نو پائیاں تے بڑے بھروسے ہوندے نے بینا دی پائی عزت ہویا کردے نے بینا دا ویر فخر ہویا کردے نے بینا دا ویر حیا ہویا کردے نے بینا دا ویر مان ہویا کردے نے سونیا میں اپنے پائی نال بڑی محبت کرنی ہوں میں اپنے پائی نال بڑا پیار کرنی ہوں امام کائنات فرماتے نے نہیں ام حبیبہ صرف تو ہی امیر معاویہ نال محبت نہیں کردی سونا رب بھی امیر معاویہ نال محبت کردا ہے میں محمد بھی امیر معاویہ نال محبت کرنا سبحان اللہ. اے دوسری دلیل ہے جی میں نبی پاک نے فرمایا سی نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ واسطے صبح خیبر وچ پرچہ منہ دیاں گا جدے تے رب بھی راضی ہوئے گا تے رسول بھی راضی ہوئے گا. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے ہیں امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے پرانے توجہ کرنا بات مختصر کریے. پتہ ہے میرے معاویہ کون ہے؟ سیدنا امیر معاویہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے باپ نبی پاک دے صحابی نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دی ماں نبی پاک دی صحابیہ ہے. امیر معاویہ کون ہے؟ جنہ دا جناب دی کنیت ابو عبد الرحمن ہے. امیر معاویہ کون ہے؟ جناب امیر معاویہ جنہ دی بہن بھی صحابیہ ہے. امیر معاویہ کون ہے؟ جنہ دی بہن نبی پاک دی زوجہ ہے. امیر معاویہ کون ہے؟ جنہ دی بہن ام المؤمنین ہے. امیر معاویہ کون ہے؟ جو کاتب وحی نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر آقا فرماتے ہیں اللہ کے دا پیٹ علم نال بھر دے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اللہ کے نا دا وجود حکمت نال کر دے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اللہ کے نا بڑائی عطا فرما دے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اللہ عذاب جہنم تو امیر معاویہ نو محفوظ رکھنا. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر میرے پیغمبر نے فرمایا اللہ امیر معاویہ نو ہدایت عطا کر دے اے دے ذریعے لوکاں نو ہدایت کر دے. امیر معاویہ کون ہے؟ حضرت ابو بکر دے تابعدار نے. امیر معاویہ کون ہے؟ حضرت عمر دے فرما بردار نے. امیر معاویہ کون ہے؟ حضرت عثمان دے لشکر دے سپاہی نے. امیر معاویہ کون ہے؟ حضرت علی بن مرتضیٰ دے یار نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اولئک هم المفلحون کامیاب لوگ نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اولئک هم الراشدون ہدایت یافتہ لوگ نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اولئک هم المؤمنون حقا یہ حقیقت دے چلنے والے مومن نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا رضی اللہ میں اللہ دے راضی ہوں. امیر معاویہ کون ہے؟ جس دے بارے اندر فرمایا انکم ورسول. امیر معاویہ میرے تے راضی. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا اولئک حزب اللہ یہ میرے لشکر نے. امیر معاویہ کون ہے؟ جنہ دے بارے اندر فرمایا جنات تجری من تحتی الانہار جنت دے نواب نے. امیر معاویہ کون ہے؟ خالدین فیہا ہمیشہ جنت وچ رہنے والے نے. امیر معاویہ کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر میرے پیغمبر سورج نے. امیر معاویہ روشنی نے. امیر معاویہ کون ہے؟ اگر میرے پیغمبر چاند نے. امیر معاویہ کرن نے. امیر معاویہ کون ہے؟ اگر میرے پیغمبر پھول نے. اس پھول دی پتی امیر معاویہ اس پھول دی خوشبو امیر معاویہ. اگر میرے پیغمبر اسلام دا پہاڑ نے. اس پہاڑ دی چٹان امیر معاویہ. امیر معاویہ کون ہے؟ اگر میرے پیغمبر علم دے سمندر
سمندر نے اس سمندر کی گہرائی امیر معاویہ کون نے مومنہ دی جان نے امیر معاویہ کون نے ساڈی شان نے امیر معاویہ کون نے ساڈا ایمان نے امیر معاویہ کون نے ساڈے سر دا تاج نے امیر معاویہ کون نے ساڈی اکھاں دی ٹھنڈک نے امیر معاویہ کون نے ساڈی جد جان نے امیر معاویہ کون نے نبی پاک دے صحابہ دے یار نے امیر معاویہ کون نے اہل حدیثاں دی جد جان نے امیر معاویہ کون نے اس جہان اندر بھی کامیاب ہستی نے اگلے جہان اندر بھی کامیاب ہستی نے سڑنے والا سڑتا رہے گا جلنے والا جلتا رہے گا حضرت امیر معاویہ علی المرتضیٰ نے اج پیار کر دے سر اس نے کیا امیر معاویہ بلا دس دے سینا تو زیادہ اعلیٰ نے یا حضرت علی زیادہ اعلیٰ نے فرمایا سوال کرنے والے سوال سوچ سمجھ کے کرید ہے تینوں پتہ نہیں علی دے گھر اندر فاطمہ ہے علی دے گھر اندر فاطمہ ہے علی اس وجہ تو نہیں آنا علی دے گھر اندر نبی پاک دے نواز حضرت حسن تے حسین نے علی اس وجہ تو نہیں آنا علی نبی پاک دا کزن ہے نبی پاک دا چچا زاد پائی ہے علی اس وجہ تو نہیں آنا کوئی سوال کرنے والے میں تے بڑی لیٹ کلمہ پڑھیا علی نے بچپن میں چی کلمہ پڑھ لیا علی اس وجہ تو نہیں آنا میں بڑیاں ساریاں جنگاں نہیں لڑیاں علی نے مصطفیٰ نال رل کے بدر بھی لڑیا احد بھی لڑیا خندق بھی لڑیا حنین بھی لڑیا علی اس وجہ تو نہیں افضل ہے سوال کرنے والے علی دے بارے اندر کچھ ہے نبی پاک نے ابو بکر عمر تے عثمان دے بعد اگر کسی دا مقام دسے آوے حضرت علی دا دسے ہے میں امیر معاویہ کون نامہ علی دا شان کٹانے والا علی اج بھی میرے تو اعلیٰ علی کل بھی میرے تو اعلیٰ رضی اللہ ہو. نبی پاک نے فرمایا ایک وقت آئے گا دو گروہاں دے درمیان اندر میرا نواسا حضرت حسن رضی اللہ تعالیٰ نے صلح کران گے رضی اللہ ہو. اور جناب حسن جناب علی رضی اللہ تعالیٰ نے دے بعد جدو خلافت آئی آپ نے حالات ویکھے 6 مہینے دے اندر جڑے جڑے قریب سن سارے منافق سن غلط سبق دین والے کہ حضرت علی بھی شہید ہو گئے حسن بھی شہید کروایا جائے. آپ نے جدو سارا معاملہ دیکھا بار بار حضرت حسن کو زہر دیتا گیا آپ سمجھ گئے لوگ منافق نے لوگ نرمی اختیار کرنا برداشت نہیں کرتے. آپ نے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے بلایا حضرت حسن نے بھی امیر معاویہ دے ہاتھ بیعت کی تھی حضرت حسین نے بھی امیر معاویہ دے ہاتھ بیعت کی تھی. نبی پاک نے دسیا دو مومن گروپاں دے درمیان دو مسلمانہ گروہاں دے درمیان اندر میرا نواسا صلح کرائے گا. نبی پاک نے یہ نہیں آکھیا کافر دے مسلمانہ دے درمیان دشمنہ تے سجنہ دے درمیان اپنے تے بیگانے دے درمیان نہیں فرمایا دو میں کاری مسلمان ہون گے دو میں کاری ایمان والے ہون گے دونوں کاری مسلمان تے مواحد ہون گے. میرے دوستوں کاریوں بزرگوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا شان مقام مرتبہ بلند ہے. 22 رجب نو حضرت امیر معاویہ وفات پا گئے. اے جڑے کالے دل والے سمجھ دیو نا کالے دل والے جنہاں نو شیطان نے انج بنایا او جنہاں دی نماز اہل بیت دی نماز نال نہیں ملدی جنہاں دی اذان اہل بیت دی اذان نال نہیں ملدی جنہاں دی عبادت اہل بیت دی عبادت نال نہیں ملدی جنہاں دا جنازہ اہل بیت دے جنازے نال نہیں ملدا جنہاں دا نکاح اہل بیت دے نکاح نال نہیں ملدا جنہاں دا پردہ اہل بیت دے پردے نال نہیں ملدا جنہاں دا سجدہ اہل بیت دے سجدے نال نہیں ملدا. او حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات تے جشن منا دے نام امام جعفر صادق دے استعمال کر دے حالانکہ 22 رجب نو نہ ہی امام جعفر صادق پیدا ہوئے نے نہ ہی امام جعفر صادق 22 رجب نو فوت ہوئے نے. انہاں نے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر گستاخی واسطے اس دن نو جشن منا دے نے چیزاں تقسیم کر دے نے. میریو ماں بہنوں بیٹیوں میرے بھائیو دوستوں بزرگوں جوانوں اسی بھی نہ سمجھی اندر چیز لے لینی کھا لینی کھان تو پہلے یاد رکھنا حضرت امیر معاویہ نال محبت کرنے والے ہو یا انہاں دی مخالفت کرنے والے ہو اگر تے صحابی نال محبت ہے انکار کرو دنیا دی چیزاں دا انکار کرو دنیا دی رسماں دا انکار کرو دنیا دے کردار دا تاکہ دشمن کو پتہ چل جائے او دی چال ناکام ہو چکی. صحابہ دی عظمت آج بھی زندہ ہے صحابہ دی عظمت کل بھی زندہ ہے. جب تک اہل حدیث اہل سنت دیوبند دے لوگ موجود ہیں کسی میں اتنی
جرت نہیں ہو سکتی، اتنا آقا سے نہیں ہو سکتا کوئی کسی بھی صحابی کی گستاخی کرے، کسی بھی صحابی نے برا بلا کے۔ امیر معاویہ تے پھر بھی جناب 64 لاکھ مربع میل دے حکمران سن، 64 لاکھ مربع ادھی دنیا تے حکمرانی کی ہے حضرت امیر معاویہ نے، بڑے بڑے علاقے چ اسلام پھیلایا حضرت امیر معاویہ نے۔ جناب علی نال کنی محبت سی، حضرت علی اپنے دور اندر حضرت علی خلیفہ سن، امیر معاویہ گورنر سن، ایک دن بھی نہیں آکھیا کہ خلافت مینوں مل جائے، امارت مینوں مل جائے، نہ امارت علی دا حق ہے۔ امیر معاویہ نے 19 سال یا 19.5 سال گورنری علاقہ سنبھالیا، 19.5 سال حکمرانی کی تھی اور یہ اندر بڑے بڑے علاقے نو فتح کیتا، اسلام نو قوت اور طاقت دیتی۔ ایسے پیارے صحابی نو ساڈا سلام، مومناں دا سلام، ایمان والیاں دا سلام، کیونکہ امیر معاویہ ساڈیاں اکھاں دی ٹھنڈک اور ساڈے سر دا تاج نے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی بلانے کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا